طے ہوئی صلح نامے دے اتنے میرے محبوب نے سائن کیتے. انہوں کیا لیا بھی تو ہی سائن کر. انہیں جو صلح نامہ ویکھیا نا آندا میں نہیں کرنے. فرمایا بھی کیوں؟ ساریاں شرطاں تیریاں منیاں نے, اپنی اسا ایک بھی نہیں منوائی, تے تو سائن کیوں نہیں کرنے بھائی؟ تے مشرک کی آندا ہے, آندا جی اتنے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ. یہی گل میرے شیخ بیان کر رہے سن نا کہ رسول اللہ بھی آپ دی شان ہے. جو رسول اللہ مان لیا پھر پیچھے چلنا پینا. یہ آندا جی تھوڑا ساڈا رولا ہی ہے وے, اگر تھانو وہی رسول اللہ من لئیے لتا بانا پھر سانو تھوڑی اتباع کرنی پڑے گی. ہن مشرک دا عقیدہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا تے پیچھے چلنا پینا ہے, پر کلمہ پڑھنے والے مسلمان دا عقیدہ تے نہیں نا. یہ رسول اللہ بھی منی جاندا ہے, سویرے اٹھ کے داڑھی بھی بنائی جاندا ہے, رسول اللہ بھی منی جاندا ہے, نبی دی حدیث دے سامنے قول بھی پیش کری جاندا. بول دے نہیں ہن جن داڑیاں منیا والے نے پوچھو رسول اللہ مانتے ہیں کہ نہیں, یہ سینے تے ہاتھ مارنا کیوں نہیں جی. تے جے کسی نو پوچھو جا کے بھی نبی دی حدیث ہے, آندا حدیث ٹھیک ہے لیکن ہمارے امام کا قول یہ ہے, انہوں پوچھو رسول اللہ ماننا ہے, وہ بھی کہے گا ماننا. مشرک آندا رسول اللہ مان لیا پھر تیرے پیچھے. ایک کلمہ پڑھنے والے مسلمان نو تے نہیں نہ پتا بھی رسول اللہ من کے بھی پیچھے چلنا ہے. یہ رسول اللہ منی بھی جاندا ہے تے پیغمبر دی حدیث اور حکم دی مخالفت بھی کری جاندا ہے. بڑی عجیب گل ہے. آقا فرماندے نے علی تو محمد رسول اللہ مٹا دے. حضرت علی آندے نے جی میں نہیں جی مٹانا, میرا ہاتھ کٹیا جا سکتا ہے. تے ہن آ گیا 12 ربیع الاول, مولویاں نے کیکاں دے اوتے نام لکھ کے اوتے چھریاں نہیں چلانیاں. وہ بول دے نہیں یار کی ہویا جے, چلانیاں نے کہ نہیں؟ میں کیا مولوی تینوں گش نہیں پہ گیا, تو مر نہیں گیا, نبی دے نام تے اوتے چھری چلان لگیا, تینوں مرگی نہیں پہ گئی, تینوں حیا نہیں آئی, شرم نہیں آئی کہ نبی دا نام لکھ کے کیک تے اوتے چھریاں چلانا ہے, گستاخی تے لیبل وہابیاں تے لانا ہے. اہل حدیث دا عقیدہ سنو, میرے پیغمبر دا نام پاک ہوئے, سامنے تختہ دار ہوئے, ہتھ کڑی ہوئے, جیل ہوئے, گولیاں ہون, بمب ہون, سب چیز منظور ہے, لیکن محمد دی نیم دے اوتے چھری رکھنی بھی سانو منظور نہیں. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے. اہل حدیث مر نہ جائے. میرے محبوب نے اتنے لکیر پھیری, صلح ہو گئی. صحیح بخاری ہے, حضرت عمر اٹھے سیدھے ابو بکر دے خیمے چ. ابو بکر یار صلح دی سمجھ آئی ہے کی ہویا, ساریاں گلاں انہاں دیاں منیاں نے, کافراں دیاں اپنی ایک بھی نہیں منوائی. آ دوویں جنے مل کے اللہ دے نبی نال گل کریے, واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دیاں. حضرت ابو بکر آندے نے عمر جی میں نہیں جانا, تسی چلے جاؤ. فرمایا تسی کیوں نہیں جانا؟ ہن ابو بکر دا جواب سنیا جے. آندے نے ہو رسول اللہ, وہ اللہ دے رسول نے, میں نہیں جانا. حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے چ. آقا علیہ السلام فرماندے نے عمر کیویں آئے ہو؟ سونے اسی حق تے ہاں جی, حق تے ہاں. اللہ اللہ مشرکین مکہ باطل تے نے, اسی انہاں نال لڑدے مر جائیے کتے جاواں گے, جنت چوں کتے جان گے جہنم. تے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی؟ آقا فرماندے نے عمر انی رسول اللہ, آندے نے ادھر جانا ہوا رسول اللہ, ادھر آنا انی رسول اللہ. تے نالے عمر کن کھول کے سن لے, یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی, میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے, زمین آسمان دا کلابا ایک ہو جاندا ہے. میں کہیا عمر تو بڑا وڈا نہر مار بیٹھا ہے, بہت بڑا کبیرہ گناہ کر بیٹھا ہے, جڑا نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہا ہے, پیغمبر دی حدیث دے سامنے اپنی قیاس تے رائے پیش کردا رہا ہے, نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کر
کرتا رہا ہے. حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے, بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے. اے میرا مسلک منہج دعوت ہے, اے مسلک اہل حدیث دا پیغام ہے. نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکتا, میں تیرے امام دا قول کیویں چلن دیاں. نبی دی حدیث دے سامنے میرے عمر دی قیاس رائے نہیں چل سکتی, میں تیری قیاس رائے کیویں چلن دیاں. نبی دی حدیث دے سامنے میرے عمر دا فتویٰ نہیں چل سکتا, میں تیرے مولوی دا فتویٰ کیویں چلن دیاں. جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے فتوے سارا کچھ ٹھکرا دیتا جائے گا, محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا. کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ھم المفلحون. حضرت عمر قید رضی اللہ تعالی عنہ دے کول ایک بندہ آیا, کہنے لگا جی ایک مسئلہ دسیا جے بھئی عورت نے مناسک حج ادا کر لینے, حج مکمل کر لیا تے آن لگیا طواف الوداع کرنا ہے تے عورت نو مخصوص ایام شروع ہو گئے نے حضرت, تے او عورت جیڑی ہے طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر. حضرت عمر آندے نے اتھے ہی رہے, مخصوص ایام تو فارغ ہوئے, طواف الوداع کر کے آئے. وہ بندہ کو آندا ہی نبی دی حدیث ہے طواف کرن تو بغیر ہی آ جائے. حضرت عمر نے اودے ول ویکھیا, فرمایا میرے کو مسئلہ پوچھنا ہے, تینوں حدیث دا علم ہے سی؟ آندا جی. جلاد نو کیا کوڑا لے کے آ بھائی, آندا جی وہ کی کرنا جے, اے تینوں سزا لگا دین, اے جی وہ کس چیز دی؟ تساں ہن اس بندے دا جواب سنیں, تساں اپنی قیاس رائے عقل دے نال فتویٰ دیتا ہے, اوتھے ہی رہے, مخصوص ایام تو فارغ ہوئے تے طواف الوداع کر کے آئے, تے میں تھانوں نبی دی حدیث سنائی ہے, مینوں حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو, اپنی عقل قیاس نو نبی دی حدیث تے فقیجت دے رہے ہو. حضرت عمر آندے نے میں تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن, کوڑے تینوں اس وجہ تو لگا مارن تیرے کو نبی دی حدیث موجود ہے, تو عمر دے دروازے تے لے کے آیا ہے. کیوں آیا عمر دے دروازے تے؟ اعلان کر دیتا آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا. عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا. تے آج عمر زندہ ہوندے تے صادقہ باد دے مولوی کھمبیاں دے ٹنگے ہونے سے. کیوں چیمہ صاحب بول بالکل صحیح گل ہے. ہاں جنہیں لگے پھر دینے نا مولوی ہے جی, تقلید بھی اسلام دا حصہ ہے, لو صاحب لا لو آندے نا کہ نہیں. اور میں ایک مثال دینا ہونا شاید جی, وہ ایک کتا ڈگ پیا نا خوچ, تو محلے دے مولوی کو بندے کٹھے ہو گیا بھی ساڈے محلے دے خوچ کتا ڈگ پیا, حضرت کوئی دسو مسئلہ. انہیں کہا 100 بوکا کڈو, انہیں 100 بوکا کڈیا, انہیں کہا جی بو نہیں گئی, انہیں کہا 100 اور کڈو, پھر بو نہیں گئی, انہیں کہا 100 اور کڈو, بو نہیں گئی. انہیں کہا کتا بھی کڈیا جی کہ نہیں, اے نہیں وہ تو ویچ ہی پیا کتا. سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے, بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے. کہن لگا تساں سارا وس کر چھڈیا, اے تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا. مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے, کہن لگے مولوی جی کتا جے وچ. جنہ چر خوہ وچوں کتا باہر آئے رہا, پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا. ایہو حال ہو گیا اے دین والے خوہ دا, اے دے وچوں آوندا اے ببوکا بدبو دا. دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا, اے دے وچ کتا تقلید دا اے پی گیا. اورا پراں جاؤ گے ایہو حال رہے گا, پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. جتوں ابو بکر عثمان پیندے رہے نے, عمر نالے علی جے جوان پیندے رہے نے. دین والا خوہ جو وکھرا لو آئے گا, حشر نو نکما او پیاسا مر جائے گا. دوستا تو کم دی گل کیوں نہیں مندا, اوتھے اکو یہ حوض مدینے والے چن دا. لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہون گے, کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہون گے. منگ پن کے جھٹ جنے اپنا نگانا ہی, 10 کملیاں اونے تینوں کی پیانا ہی. مسئلہ کہہ
حدیث دا اعلان کیے سارے اماماں دے خیال دلاں وچوں کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڈ دے فتبعونی بولو بھی ہن فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور